حضرات اج دے خطبہ جمعہ دے اندر جس عظیم ہستی دا میں تعارف کروانا چاہنا، اے داماد رسول شوہر بطول حضرت امام حسین حضرت امام حسن انہاں دے ابو جان شیر خدا حیدر قرار حضرت سیدنا علی المرتضی سب کو رضی اللہ تعالی عنہ انہاں دا میں تذکرہ کرنا چاہنا۔ آج ملک پاکستان اندر کئی ممالک اندر بھی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ شان اہل بیت دا تذکرہ ہو رہا ہے، کیونکہ اسی محرم اندر آکھیے شبیل دا یا کوئی گل کریے نا تے اے کہندے نے کہ اے اہل بیت دے منکر نے اے علی نو نہیں ماندے۔ اسی کہنے ہاں جویں حضرت علی دی شان اسی بیان کرنے ہاں کوئی کر سکدا نہیں، حضرت علی نو نہیں ماندے۔ اسی کہنے ہاں جویں اسی علی نو ماننے ہاں کوئی نہیں ماندا۔ پچھلے دنوں ایک بہت بڑی کانفرنس ہوئی جدے اندر شیعہ اہل حدیث دیوبندیاں دے علماء کرام آئے، ساڑھے بھی علماء کرام گے انہاں شان اہل بیت تے بیان کیتا، اور شیعہ دا سب تو بڑا ذاکر او دا میں سن رہا سا کہندا ہے آج تک میں سنیا سی کہ اہل حدیث اہل بیت نو نہیں ماندے، کلپ نیٹ تے موجود ہے، او دے الفاظ نے کہندا میں اہل حدیثاں دے مولوی دی تقریر سنی ہے تے مینوں اج پتہ لگیا ہے جویں اہل بیت نال انہاں دا پیار کسے دا ہو سکدا۔ آندا اج تک انج دی اہل بیت دی محبت میں نہیں سنی، انج دی اہل بیت دا پیار میں نہیں سنیا جویں اہل بیت دا مقام شان انہاں بیان کیتی ہے، کہندا میں اج تک نہیں سنی۔ ایویں ساڈے تے فتوے لائے جاندے نے، توجہ کرو، حضرت علی دا مقام، حضرت علی دا صحابہ نال پیار، میرے مصطفیٰ دی محبت علی نال، او لوگو اے کون علی ہے؟ آج بچہ پیدا ہوئے نا تے کسے دی تربیت او دا باپ کر دے، کسے دی تربیت او دی ماں کر دیئے، کسے دی تربیت او دا چاچا کر دے، کسے دی تربیت او دا ماما کرے، او دی ماں کرے۔ واہ علی میں تیری عظمت تو صدقے جاواں، حضرت علی دی تربیت کرن والے آمینہ دے لال محمد نے کہو صلی اللہ علیہ وسلم۔ حضرت علی دے استاد بچپن اندر ہی تربیتہ میرے آقا نے علی دیاں کیتیاں۔ ہن اے دسو جدا استاد ساری کائنات نالو آلہ ہوئے، جڑا نبی سارے نبیاں نالو آلہ ہوئے، جڑا انسان پوری کائنات دے انسانہ نالو آلہ ہوئے، او استاد علی دا ہوئے تے علی دی تربیت اندر کوئی کمی رہ سکدی نہیں رہ سکتی۔ آؤ توجہ کرنا، بچپن اندر ہی میرے مصطفیٰ نے علی دی تربیت کی تھی۔ اہل بیت اور صحابہ دے پھلا اندروں نبی دے کئی باغ دے پھول نے، جنہ چو آج ایک پھول دا میں تذکرہ کرنا چاہنا، جنہوں دنیا حضرت علی کہیں دیئے رضی اللہ تعالی عنہ۔ توجہ کرنا ذرا، اللہ دا قرآن سننا، اہل بیت دے بارے رب دا قرآن اعلان کر رہے ہیں۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ دل لگا کے سننا ذرا، علی دا مقام، میرے مصطفیٰ تے یقین، مصطفیٰ دے بارے علی دا گمان، علی دی شان، صحابہ نال پیار، صحابہ دا علی دے بارے بھی آمدے نے کہ علی حضرت عمر نے علی دا حق کھادا ہے۔ آؤ میں تو انہوں دسنا چاہنا، میرے عمر دی علی نال محبت کیے۔ توجہ کرنا ذرا، اللہ دا قرآن سننا، کون اہل بیت نے؟ عزیزان مل میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد
سارے پڑھو نبی پاک دا نام آئے بلند آواز نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا او مسلمانوں توجہ کرنا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرات اہل بیت میرے نبی دا کر اے پاک کر اس پاک کر اور گناہاں تو پاک کرو میں ایک اہل بیت دا ایک ایسا فرق جدا تذکرہ کرنا چاہنا وا او لوگو جنہوں دنیا علی دے نام تو جام دیے میرے آویرہ ایک کون علی ہے اے حافظ قرآن علی ہے میرے آویرہ ایک کون علی ہے او مسلمان بچیاں دی اندروں سب تو پہلا کلمہ پڑھن والے میرے علی نے میرے آویرہ توجہ کرنا نبی پاک نے اپنے بیگانیاں نو بلایا میرے آویرہ ساریاں نو بلا کے تے مکے دے کافر آ جام دینے اپنے تے بیگانے بتاں دے پجاری آ جام دینے غیر اللہ نو پوجن والے میرے آویرہ جدوں سارے آ جام دینے میرے آویرہ تے سارے کہیں دینے اے محمد صلی اللہ علیہ وسلم سانو کیوں بلایا میرے آقا فرمان دینے میں تاں بلایا پڑھ لونا یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ جناب دی تسی عبادت کر دیو کچھ نہیں کر سکتے میرے آقا نے اللہ دی توحید دا اعلان کیتا وے اور لوگوں انج دا اعلان کیتا وے میں کہنا چاہنا وا میرے آقا کہندے ہونگے اللہ دی توحید دے بارے اللہ سونیا تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تیرے سو ربا بنا پرا اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دد نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے او جنہ مولا تیرا در چھڑ دیتا انہاں جتیاں بادیاں ہاریاں نے میرے آویرہ میرے آقا فرمان دینے عبادت لائق ذات اللہ دیے جناب دی تسی عبادت کر دیو کچھ کر سکدے کچھ نہیں کر سکدے میرے آویرہ اپنے بیگانے کہندے نے آندے نے معاذ اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم اوہ تیرا ہاتھ ٹوٹ جائے معاذ اللہ اے سارے چلے جاندے نے تے جاندیاں پتہ کی آندے نے اس وجہ تو سانو بلایا میرے آویرہ انام دی اندروں ایک اٹھن والا اٹھے آوے اوہ عمر 10 سال اور جنہوں دنیا مولا علی کہیں دیئے حضرت علی نے جدوں سارے ساتھ چھڑ گئے نے 10 سال دی عمر اور بچہ حضرت علی کلمہ پڑھیا میرے آقا دے حق اندر کھڑے ہو جاندے نے اور مسلمانوں ایک کون علی جدے نال میرے مصطفیٰ دی محبت جدے نال میرے مصطفیٰ دا پیار میرے آویرہ ایک کون علی ہے جدے بارے میرے آقا نے فرمایا الفاظ سنے آپ جی میرے آقا فرمان دینے آج دے دور دے اندر انہا الفاظانوں غلط مطلب اندر تبدیل کر دیتا گیا وے میرے آقا فرمان دینے علی دے بارے فرمایا من کنت مولاہو فعلی مولا فرمایا جدہ میں دوستا او دا علی
علی دوست علی تے رب دا ولی علی تے حافظ قرآن علی تے تہجد گزار علی تے نمازاں دا پابند علی تے لمبے لمبے سجدے کرن والا علی تے لمبے لمبے قیام کرن والا او لوگو اے کون علی اے مفسر قرآن علی اے مبلغ اسلام علی اے مبلغ قرآن علی او لوگو اے کون علی اے قرآن دا کاری میرا علی او لوگو اے کون علی اے تے شیر خدا علی او لوگو اے کون علی اے تے حیدر قرار علی اے تیری محبت اپنی جگہ تے آج بھنگ پی کے علی علی کر دائے آج پیرام دے اندر اے علی نال محبت نہیں اوے میں دسنا وا علی نال محبت اسی کیویں کرنے آ توجہ کرے اج پیراں اندر گھنگرو پا کے اوے گل اندر تسبیحاں پا کے پانچ پانچ انگوٹھیاں پا کے تے سر تے رومال بن کے وڈی متیر پھڑ لیندا اے تے گلیاں بازاراں دے اندر نالے بھنگ دے سوٹے لائے نے نالے چرس پی کے علی علی کہندا اے حضرت علی دا صحیح نام بھی نہیں لیندا حضرت علی دا سیدھی طرح نام نہیں لیندا علی علی گلیاں بازاراں دے اندر اوے آ نہیں میں بدبودار منہ اندروں علی دا نام نہیں لینا چاہندا اوے علی دا نام علی نال محبت اسی انج کرنے آ علی نال پیار انج کرنے آ اسی وضو کر کے منبر تے چڑھ کے کہنے آ مسجد چ وڑ کے کہنے آ علی بھی جنتی ہے علی نو منن والا بھی بولو علی بھی جنتی تے منن والا بھی اسی انج نہیں لیندے پنگاں دے سوٹے لا کے چرساں دے اسی وضو کر کے مسجد وڑ کے کہنے آ علی بھی جنتی ہے تے علی نو منن والا بھی جنتی ہے کون علی کڈا سونا لگدا جے نام علی دا بولو ذرا جڑا علی نو ماندا او بولے جنوں علی نال پیار نہیں او نہ بولے ویکھیا رینو کیوں جڑا علی نو ماندا بولو سارے میرے نال بولنا ہے کڈا سونا لگدا جے نام علی دا اوے کڈا پیارا لگدا جے نام علی دا اوے کڈا اچا لگدا جے نام علی دا اوے کڈا سجا لگدا اے نام علی دا او کیوں بھنگیاں نو من نہیں غلام علی دا کیوں بھنگیاں نو من نہیں غلام علی دا اوے بھنگی کی جامنے اوے چرسی کی جامنے مقام علی دا اوے شرابی کی جامنے مقام علی دا بس وہابی ہی جانے اوے شان علی دا آج علی اسی وضو کر کے علی دا نام لینے آ حضرات توجہ کرنا کون علی ہے میرے آقا فرمان دینے علی تیرے نال پیار کرن والے دا بھی پتہ لوانا ہوئے تے پتہ لگ جامدہ تیرے نال بغض رکھن والے دا بھی پتہ لگ جامدہ میرے آقا فرمان دینے علی جڑا تیرے نال پیار کر دائے علی او پکا مومن ہے جڑا تیرے نال بغض رکھ دائے او پکا منافق ہے میرے آقا دی حدیث ہے میرے آقا نے الفاظ بولے فرمایا علی تیرے نال بغض رکھن والا مومن ہو سکدا نہیں تیرے نال پیار کرن والا یہ سمجھو مومن دی نشانی اے وے جدے دل اندر حضرت علی دا پیار حضرت علی دی محبت میرے آقا نے الفاظ بولے توجہ کرنا اور جیڑی گال میں پہلا کی تھی کہیں دینے علی نو نہیں مان دے علی دی شان نو نہیں کی نہیں مان دے آئے آن دینے نبی پاک نے فرمایا علی مولا ہے علی مشکل کشائے اے پچھلے دنوں ایک کالی زبان والا کہندہ ہے کسے نو اعتراض ہوئے یا نہ ہوئے کسے نو غصہ لگے یا نہ لگے میں تے علی نو اللہ ماننا میں تے علی نو استغفر اللہ میں تے علی نو رب ماننا او لوگو اسی علی دی شان نہیں کٹام دے
جدی جنی شان ہے اونی بیان کیتی جائے اہل حدیث اہل سنت اج اے اعلان کر دے اسی علی دی اونی شان ماننے آ جس زبان اندروں آمینہ عبداللال دی زبان اندروں جنی نبی پاک نے علی دی شان بیان کی تھی جنی قرآن دسے جنی حدیثاں دسڑ اسی اونی علی دی شان ماننے آ علی دی نا شان کٹانے آ تے نا ودانے آ اے بیکھیا جے میرے آقا نے اپنی زندگی اندر آکھیا علی تیری وجہ تو دو گروہ جہنم اندر جان گے اے نبی پاک دی حدیث ہے ناوے میں حوالے دا ذمہ دارا اج علی نو مشکل کشا کہن والے ہو اے تو اڈے دلوں میں اج گل لانی توجہ کرنا میرے مصطفیٰ نے اپنی زندگی اندر علی نو آکھیا علی تیری وجہ تو دو گروہ جہنم اندر جان گے کیڑے دو گروہ نے توجہ کرنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم عزیزان من میرے مسلمان ویرہ توجہ کرنا ذرا حضرات علی والے آئے ہو توجہ کرے آجے ذرا میرے آقا فرماندے نے علی تیری وجہ تو دو گروہ جہنم اندر جان گے میرے ویرہ بیکھے آجے پہلا گروہ نبی پاک نے فرمایا پہلا گروہ تیری شان کٹان والا جیڑا تینو مندہ نہیں علی جدے دل اندر تیرے بارے بگا دے کدی بھی جنت اندر نہیں جا سکدا پہلا گروہ شان کٹان والا اتھوں تے اسی بھی اعلان کرنے آ اور جیڑا علی نو نہیں مندا او جہنم اندر جائے گا اور جیڑا علی نو نہیں مندا او کدی بھی جنت اندر نہیں جا سکدا ان دی وجہ اے وے کہ ولیاں دا جنت اندر سردار علی ہوے گا اور جواناں دے سردار حسن و حسین ہو من گے تے عورتاں دی سردار اماں فاطمہ ہوئے گی اور مسلمانوں توجہ کرے آجے علی دی شان کٹان والا جنتی ہو سکدا اور جنت اندر نہیں جا سکدا تے دوسرا گروہ میرے آقا فرماندے نے علی دوسرا گروہ ہوئے وے کہ جڑے تیری شان اللہ دے برابر لے جان گے اور جڑے مشکل کشا آکھن گے اور جڑے حاجت روا آکھن گے میرے آقا دی زبان اور ساڈا ایمان اے وے اج دیو بندی ہوئے اج بریلوی ہوئے اہل حدیث اہل سنت ہوئے ہر بندے دا عقیدہ تے ایمانے وے کہ پوری کائنات دیاں زبانہ غلط ہو سکدیاں نے لیکن آمینہ عبداللال دی زبان غلط نہیں ہو سکدی کیونکہ قرآن کہندہ نبی پاک اللہ دی مرضی نال بول دینے اور جدوں رب بلاوے نا وہ گل غلط نہیں ہو سکدی وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى آقا اللہ دی مرضی نال بول دینے فرمایا دوسرا گروہ ہوئے علی تیری شان رب دے برابر لے جان گے علی تیری شان ودا دین گے کہ مشکلہ ٹالن والا علی ہے حاجت روا علی ہے شان ودان والے بھی جہنمی نے تے شان کٹان والے بھی جہنمی نے اور مسلمانوں توجہ کرے آجے اے خیبر دا میدان اور میں تینوں دسنا اے چاہنا وا اور جدے تے مشکلہ آمن ملے کے بولو میرا ساتھ دیا کرو اور پتہ لگے جا کے بیٹھے نے جدے تے مشکل آوے مشکل کشا ہو سکدا اور مشکل کشا نہیں ہو سکدا اور مسلمانوں علی دی شان اور علی نو مشکل کشا کہن والے میرے آویرہ توجہ کرے آجے خیبر دا میدان تے میرے مصطفیٰ اپنے لشکر دے نال خیبر دے میدان اندر لڑ رہے نے اجے صحیح فیصلہ نہیں ہویا جنگ دا فیصلہ نہیں ہویا اور مسلمانوں شام دیاں آزانہ بلند ہویاں نے تے میرے مصطفیٰ نے اعلان
کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے کل جدوں اے دن چڑھے گا تے میں اپنا اے چنڈا ایک نوجوان نو دیواں گا۔ او نوجوان او انسان ایسا وے جدے تے رب بھی راضی ہے تے میں اللہ دا نبی بھی راضی ہاں۔ اوے ویکھو نا دے او علی نو نہیں من دے، اے میں ثابت کروانا چاہنا وا۔ او جدے تے آمینہ دا لال راضی ہے، او جدے تے ابو بکر راضی ہے، او جدے تے میرا عمر راضی ہے، او جدے تے عثمان راضی ہے، او جدے تے طلحہ تے زبیر راضی نے۔ میرے آقا فرماندے نے کل میں ایک انسان ایسا وے انہوں اے چنڈا دیواں گا۔ او مسلمانوں نال میرے آقا نے فرمایا او انسان ایسا وے او اللہ تے راضی ہے، اللہ دے نبی تے راضی ہے تے اللہ بھی او دے تے راضی ہے، اللہ دا نبی بھی او دے تے راضی ہے۔ او مسلمانوں کل دا دن آیا تے ہر صحابی دی زبان تے اے ہوئی لفظ ہے او پتہ نہیں نبی پاک نے چنڈا کنوں دینا ہے، او کیڈا خوش نصیب ہے او جدے تے کائنات دا بادشاہ بھی راضی ہے۔ او مسلمانوں جدو کل دا دن آیا وے تے میرے آقا نے آکھیا فرمایا اینا علی، میرا علی کتھے وے؟ تے صحابہ کہندے نے سونیا سونیا علی او خیمے دے اندر ہے۔ او مسلمانوں میرے آقا نے فرمایا اینا علی، علی کتھے وے؟ انج سجے کھبے میرے آقا نے اپنی نظرہ درائیاں نے تے آکھیا میرے صحابہ او میرے جانی سارو علی کتھے وے؟ تے صحابہ کہندے نے سونیا علی او خیمے دے اندر ہے۔ فرمایا خیمے دے اندر علی ہے تے صحابہ کہندے نے او سنیا جے اوے علی نو مشکل کشا کہن والے ہو، علی نو حاجت روا کہن والے ہو۔ آقا فرماندے نے علی کتھے وے؟ فرمایا سونیا علی خیمے دے اندر ہے۔ فرمایا خیمے اندر کی کر آوے؟ تے صحابہ کہندے نے سونیا علی دیاں اکھیاں خراب نے، علی دیاں اکھیاں خراب نے۔ میرے آقا خیمے اندر آئے نے تے میرے آقا نے اپنا لواب اپنے ہتھاں تے لایا ہے تے علی دیاں اکھیاں تے لایا۔ اللہ نے علی نو شفاواں عطا کر دتیاں نے، اللہ نے علی نو شفاواں دے دتیاں نے۔ او جنوں تکلیف ہووے او مشکل کشا ہو سکدا، او حاجت روا نہیں ہو سکدا۔ او جدے تے خود مشکلہ آمن او مشکل کشا نہیں ہوندا، او جدے تے خود مشکلہ آمن او مشکل کشا نہیں ہوندا۔ او جڑا خود حاجت مند ہووے او حاجت روا نہیں ہوندا۔ علی دیاں اکھیاں خراب ہویاں نے تے مل کے بولو شفاواں دین والا کون ہے؟ اے اللہ دی ذات ہے۔ او مسلمانوں توجہ کرنا، علی نمازی ہے، علی غازی ہے، علی تہجد دا پابند ہے۔ علی دیاں اکھیاں خراب ہویاں نے، پتہ اے لگے اب جڑا مشکل کشا ہووے نا او دے تے مشکلاں نہیں آندیاں۔ علی تے غازی، علی تے نمازی، علی تے نماز پڑھن والا، اجی علی علی کہن والا تے اذاناں ہوندیاں نے تے ہوندیاں رہ جاون تو کاروبار اندر مصروف رہیا، علی نال محبت دے دعوے کرنے اج اذاناں ہوندیاں نے ہوندیاں رہ جاون تو بازاراں اندر مصروف رہیا میں اج اذاناں ہوندیاں نے ہوندیاں رہ جاون تو بیوی بچیاں اندر مصروف رہیا میں نہ اج اللہ دا نام سن کے اس رب دے نام دی حیا کر کے مسجد اندر آ جایا کر۔ اج اس رب دی تو نہ موڑ، کل قیامت والے دن اللہ تیریاں دل لا کے سنے گا، کہو انشاءاللہ انشاءاللہ اللہ دل لا کے سنے گا۔ علی سخی اے بھی تو انہوں میں دساں، کوئی علی دے دروازے تے آوے نا تے کدی اللہ علی نے خالی نہیں موڑیا، اللہ دے نا دا دیتا ہے۔ اور مسلمانوں حضرت علی دے دروازے تے ایک آن والا آیا وے آکھیا علی اللہ دے نا دی کوئی چیز دینا۔ حضرت علی دے کول اینا دا بیٹا حسن کھڑا ہے، آکھیا حسن جانا
اپنی امی فاطمہ نو کہنا گھر دے اندر کوئی چیز ہے تے دیو نا حضرت حسن گئے نے او مسلمانوں کر گئے نے آکھیا امی جی بار بابا علی کہندے نے بار ایک اللہ دے نام والا آیا وے کہندا کوئی چیز دیو نا اوے تواڈے دروازے تے بھی کوئی آوے نا اونوں خالی نہ موڑیا کر اوے کوئی غریب آوے نا اونوں ٹھکرایا نہ کر اللہ دا شکر ادا کریا کر اللہ نے تینوں دین والا بنایا ہے اوے ویکھنا جناب دیاں لتاں کوئی نہیں او جناب دے ہاتھ پیر کوئی نہیں او جڑے لتاں تو مدور نے او سارا دن بازار اندر ریڑ دے پھر دے نے اوے اللہ دا شکر ادا کریا کر کئی تے بندے پیسے مک جاونا تے رب دے شکوے کر دینے پتہ نہیں اللہ نے ساڈے تے مشکلاں لے آنیاں نے اوے نا اس تو وڈا اللہ دا شکر کیے اللہ نے دو اکھاں عطا کیتیاں نے او جدیاں اکھاں کوئی نہیں کدی او دے کول جا کے بیٹھیا کر او جدیاں اکھاں دی روشنی کوئی نہیں انہوں پوچھیا کر کیویں دی زندگی گزر دیئے رو کے آکھے گا پائی جان میں تے زندگی دے دن نہیں پورے کر رہا ماں محتاجگی بڑی پیڑی چیز ہے اللہ کسے نو کسے دا محتاج نہ کرے او جدیاں اکھاں کوئی نہیں کدی او دے کول بیٹھیا کرنا کوئی انہوں خوشی غمی تے لے کے نہیں جاندا کوئی گل نہیں سندا تے تینوں آکے گا سارا دن بیری ناما تے جنوں کوئی کام آکھاں تے او بھی تانے دیندا میں دعا کرنا اللہ کوئی بیمار آیا اللہ شفاواں دے دے اب بیماری بڑی پیڑی چیز ہے اللہ دی قسم ہے بیماری اللہ کسے نوں نہ لاوے اللہ دا شکر ادا کریا کرو کوئی دروازے تے آوے نا انہوں خالی نہ موڑیا کر علی دی محبت دے دعوے کرنا میرا تے علی سخی ہے میرا تے علی دین والا اللہ نے سخی دل بنایا علی نو منن والا گلیاں بازاراں جو کنگرو پا کے منگدا پھر دے علی تے سخی دل دا بادشاہ وے حضرت حسن کر گئے نے اما جی فاطمہ کہندیاں نے 6 درم پیسن میں حسن دے دیتے نے تے جدوں لے کے حسن آئے نے تے اما جی فاطمہ نے ایک گل آکھی آکھیا اے حسن اپنے بابے نو آکھی آئی 6 درم نے گھر اندر کوئی شے نہیں اے دے تو علاوہ اے دیکھو علی دا ایمان اللہ تے علی نو مشکل کشا کہن والے علی دا بھی مشکل کشا اللہ وے علی نو حاجت روا کہن والے علی دا بھی حاجت روا اللہ وے علی نو بگڑیاں تارن والا کہن والے علی دیاں بگڑیاں تارن والا بھی اللہ ہے حسن آئے نے آکھیا بابا جی اما فاطمہ کہندیاں نے آئی 6 درم نے گھر کوئی چیز نہیں علی نے پھڑ کے فقیر نو دے دیتے نے آکھیا ہن اساں پتا کی کرنا گھر کچھ نہیں ایک کوئی کم کرنا توکل تو اللہ اللہ تے توکل کرنا علی دا توکل اللہ تے وے او مسلمانوں ایک کون علی ہے لوگ کئی آمدے نے کالے دل والے کہ علی دا حق عمر نے کھادا ہے اے دیکھو حضرت عمر دی زبان اندروں میں علی دی شان بیان کرنا چاہنا وا حضرت عمر دی زبان اندروں میں علی دا مقام بیان کرنا چاہنا وا اے کون عمر بہادر عمر او مسلمانوں حضرت عمر فرمانے نے اے بخاری دی روایت 3701 نمبر روایت بخاری دے اندر حضرت عمر فرماندے نے نبی پاک دنیا تو گئے نے تے علی تے راضی دنیا تو گئے نے جے حضرت عمر نو علی نہ بغض ہوندا تے انج کدی آندے نا حضرت عمر فرماندے نے نبی پاک دنیا تو گئے نے تے علی تے راضی دنیا تو گیا نے تے آندے نے میں کئی بار ویکھیا مصطفیٰ نو کہ اپنی زندگی اندر علی نو دعاواں دیندیاں علی نو دعاواں دیتیاں میرے مصطفیٰ نے ایک کون کہہ رہے ہیں حضرت عمر کہو رضی اللہ تعالی عنہ ویکھو علی دا نبی پاک دے یقین نبی پاک فرماندے نے علی مکے والے نے کافرہ نے مجبور کر دیتا
پتھر مار دینے مکہ چھڑن تے مجبور کیتا اے سونا چاندی لوگاں دیاں امانتاں نے اے ویکھو علی دا ایمان میرے مصطفیٰ دی علی نال محبت ہن علی دی سونے نبی نال محبت آکھیا علی میں مدینے جا رہا تے اے لوگاں دیاں امانتاں نے آج رات واپس کر کے کل فلاں جگہ تے تیری میری ملاقات ہوئے گی گال بڑی گہری جے سنے آجے حضرت علی نے آکھیا ٹھیک ہے سونیا نبی پاک چلے جاندے نے حضرت علی نبی پاک دے بستر تے لیٹ گئے کتھے لیٹے بولو بستر دے لیٹے کتھے لیٹے بستر دے لیٹے اے اعزاز اللہ دی قسم کسے صحابی نو نہیں ملیا جیڑا علی نو ملیا علی نو بستر ملیا تے آمینہ دے لال دا ملیا توجہ کرنا عزیزان من حضرت علی خوش نصیب نے اور جنانوں بستر آمینہ دے لال دا ملے آوے اور جنانے چادر آمینہ دے لال دی اوپر لئیے اور ظالمہ یہ بھی علی دے ایمان تے شک کرنا میں اور مسلمانوں ہن تسا اگے تے بولے کوئی نہیں گم سم ہوئے گل سن کے تو اڈا بھی ایمان تازہ ہو جائے گا حضرت علی لیٹ جاندے نے تے کافر بے ایمانہ نے گھیرا پایا دشمن نے تے جدوں صبح دا دن چڑھے آوے تے کسے پوچھن والے نے پوچھے علی کافران دیان قیدہ کافر آسے پاسے تلواراں لے کے پھر دے سن کیا تینوں رات نو نیند آ گئی ہے کہ کوئی نہیں علی کہیں دینے منو اللہ دی قسم ایڈی سکون دی نیند ماں دی گود اندر نہیں آئی جنی مصطفیٰ دے بستر تے آئی ہے پھر کہو سبحان اللہ مصطفیٰ دے بستر دے پھر کسے کہن والے نے آکھیا علی کافران نے تلواراں پھڑیاں علی تینوں ڈر نہیں لگا موت کو لو کتے حملہ نہ کر دین حضرت علی آمدے نے جدو میں بستر دے لیٹے میں قسم کھا کے لیٹے علی آج رات اللہ دی قسم تینوں موت آ سکدی گل سنے آجے میں بستر دے لیٹے میں کہا علی آج تینوں موت آ سکدی نہیں وجہ اے وے کہ مصطفیٰ نے آکھیا سی علی لوگاں دیاں امانتاں واپس کر کے فلاں جگہ تے کل ملاقات ہوئے گی تے کل میں ملنا ہی ملنا سی زبان نبی دی ہوئے تے علی نو موت آ سکدی آکھیا نبی پاک نے آکھیا ایک دن نبی پاک آخری گل سنے آجے آقا فرماندے نے علی جا فلاں جگہ تے ایک عورت جا رہی ہے او دے کل ایک رکا ہے اور رکا دے لے کے ویکھو علی دا ایمان عزیزان مل میرے مسلمان میرا حضرت علی ٹور پینے نے تے چل دیا نبی پاک دا آڈر فلاں جگہ تے ایک بی بی جا رہی ہے او دے کلو رکا لے کے آنا حضرات دل لگا کے سنے آن دے آخری گالے حضرت علی ٹور پینے نے تے میں پاڑیاں سا علی جی کہنے نے حضرت علی کہنے نے جتھے نبی پاک نے آکھیا بی بی اوتھے ہی ملی ہے نہ ایک قدم اگے سی نہ ایک قدم پیچھے جتھے نبی پاک نے آکھیا اوتھے ہی بی بی ملی ہے علی دا ایمان ویکھے آجے اور مسلمانوں بی بی ملی حضرت علی فرماندے نے بی بی رکا دے دے بی بی منو رکا دے دے بی بی کہیں دی کیڑا رکا میرے کل رکا کوئی نہیں میرے آویرہ توجہ کرے آجے حضرت علی کہیں نے ٹائم ضائع نہ کر رکا دے دے تے بی بی کہیں دی علی میرے کل رکا کوئی نہیں مسلمانوں بی بی آندھی علی میرے کل رکا کوئی نہیں میرے آویرہ جدو گالوں دی ہوئے نا تے لوگ جمع ہو جاندے نے انج لوگ جمع نے بی بی نے حتیٰ کہ قسم چک لئی میرے کل رکا کوئی نہیں میرے آویرہ لوگ جمع نے تے ایک بولن والا بول کے کہیں دائے آندھا تو اڈا نام کی ہے آکھیا میرا نام علی ہے تے میرے باپ دا نام طالب ہے آکھیا اے بی بی قسمہ پہ چک دی ہے میرے کل رکا کوئی نہیں واہ علی میں تیری زبان تو صدقے جاواں واہ علی میں تیرے امام تو صدقے جاواں واہ علی میں تیرے یقین تو صدقے جاواں واہ علی تیری مصطفیٰ نال محبت تو صدقے جاواں جدو بندے نے آکھیا بی بی قسمہ چک دی ہے علی کہیں نے خاموش ہو جا اے تو جھوٹ بول سکنا ہے بی بی جھوٹ بول سک دی ہے ساری کائنات جھوٹ بول سک دی ہے علی دا ایمان ویکھے آجے علی کہیں نے میرا ایمان ہے ساری کائنات
جھوٹ بول سکدی ہے لیکن آمینہ دا لال جھوٹ بول سکدا آمینہ دا لال جھوٹ نہیں بول سکدا جدو اینی گل کیتی بی بی نے سنیا تے حیران ہو جاندی آندی علی ادھر چہرہ کرونا انج وال کھولے والاں دیاں پنڈلیاں اندروں رکا کڈیا کیا علی تلی اگے کرونا حضرت علی دی تلی تے رکا رکھ کے بی بی آندی علی جا چلا جا تم ہی سچا ہے تینوں پیجن والا محمد بھی سچا ہے صلی اللہ علیہ وسلم اے دے علی دی مصطفیٰ نال پیار تے محبت او مسلمانوں اسی تے یقین ایمان نہ کینے او علی نبی پاک دا ہر صحابی جنتی ہے او جدا علی نال بغض او جہنمی ہے علی جنتی ہے علی نمازی ہے علی ولی ہے علی اللہ دا ولی ہے علی تے تہجد گزارے او علی تے اوے کہندا علی کول رزق منگنا وے علی تے سارا دن مزدوریاں کر کے ایک دانا ایک پیالہ دانیاں دا ملیا تے گھر آ کے فاطمہ نوں دیتا آکھیا لے پیس کے کھانا بنانا علی تے اوے مزدوری کر کے جدو گھر کھانا بن گیا وے تے باہروں دروازہ کھڑکیا چک کے سارا کھانا مسکین نوں دے دیتا علی تے سخی ہے اوے کم بھی کیتا تے سخی بن گیا نے اوے کم بھی کیتا سخاوت بھی کر دیتی ہے آج میرا علی اے مرحب نو مارن والا مرحب دے ٹکرے کرن والا میرا علی اے کافراں تے حاویہ علی میرا سونا کافراں تے حاوی ہونے والا او لوگو ایک کون علی ہے جدے بارے میں کہنا چاہنا وا کہ حیدر دا شان دشان دائے علی حیدر قرار دی شان حیدر دا شان دشان دائے خود آپ قرآن سنان دائے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے جدا دل ٹھار دا میں نو پتہ لگ جے گا اچھی سبحان اللہ کے آجے گا جدا علی دا نا سن کے دل ٹھار دائے ذرا سارے بولے آجے کون علی ہے جدے بارے نبی پاک نے فرمایا علی دنیا تے بھی تو میرا پائی ہے کل قیامت والے دن بھی میرا پائی ہوئے گا وہ اسی کیوں نہیں علی نو مان دے اسی تے علی نال پیار کرن والے ہاں اسی تے ابو بکر نال پیار کرن والے ہاں اسی تے نبی دے صحابہ نو منن والے ہاں حیدر دا شان دسان دائے خود آپ قرآن سنان دائے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے حیدر دا شان دسان دائے خود آپ قرآن سنان دائے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندہ ہے کون علی او جن مومنہ دا میں پیرا کھا سچ آکھا تے مدنی دا ویرا کھا مرحب کافر مر جان دے تے دل میرا ٹھار جان دے مرحب کافر کون ہے علی دی تلوار دا سامنا کرن والا بڑا قد تے علی نو کہیں دائے علی تو میرا مقابلہ نہیں کر سکدا علی تو میرا مقابلہ نہیں کر سکدا علی کہیں دے نے تو وار کر لے جنہیں کرنے تینوں نہیں پتا نبی پاک نے منو شیر خدا آکیا علی آمدے نے تینوں نہیں پتا منو آمینہ دلال نے شیر خدا کیا ہے انہیں وار کیتے تے علی نے وار ڈکے روک لے جدو علی نے وار کیتا تے مرحب دے ٹکرے ہو جاندے نے تے تائیوں میں کہنا چاہنا وا او جنو مومنہ دا میں پیرا کھا سچ آکھا تے مدنی دا ویرا کھا اوہ مرحب کافر مر جان دے تے دل میرا ٹھار جان دے حیدر دا شان دسان دائے خود آپ قرآن سنان دائے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندہ ہے موضوع تے بڑا لمبا ہے
لیکن ٹائم مختصر ہے. حضرت علی نال ساڈی محبت، انہاں دے نال پیار. مینوں ایک دوست نے آکھیا جی حضرت فاطمہ تے علی دا کٹھا موضوع بیان کریا جے. میں کہا نہیں، الگ الگ انشاءاللہ اگلے جمعے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ان آپ دی عظمت، ان آپ دی زندگی دے حوالے نال ہوئے گا. اللہ پاک سانو نبی پاک دے صحابہ نال پیار کرم دی توفیق عطا فرمائے. اللہ نبی پاک دے صحابہ نال محبت کرم دی توفیق عطا فرمائے. جیڑا علی نو نہیں مندا ساڈا بھی او دے نال کوئی تعلق نہیں، اسی اونوں مسلمان ہی نہیں مندے. اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلم دی توفیق عطا فرمائے.